ماشاءاللہ توجہ کرے آجے. مصطفیٰ پہلے منوائے گئے. پہلے تسی سمجھے نہیں علماء چونکہ گل سمجھ گئے نا. گل کیے اجے کوئی نبی دنیا چ نہیں آیا. اجے رب نے کائنات بنائی نہیں. عالم ارواح وچ انبیاء دی ارواح نو خطاب کیتا. عالم ارواح وچ انبیاء دی ارواح نو رب تعالیٰ نے خطاب فرمایا. توجہ کرنا میرے جملے تھے. دو پروگرام نے عالم ارواح وچ. ایک دا تعلق توحید نال ہے, دوسرے پروگرام دا تعلق رسالت نال. تے دوواں وچ خطاب خود خدا نے فرمایا تے دوویں خطاب ارواح نو کیتے گئے. لیکن فرق اے وے جڑا جلسہ ہویا نا توحید والا اودے وچ مجمع زیادہ سی. جڑا توحید والا پروگرام سی اودے وچ اجتماع بڑا وڈا سی. تے جڑا رسالت والا سی اودے وچ اجتماع محدود سی. یعنی کہ جدوں توحید دی گل ہوئی الستو بربکم, اے جدوں جلسہ ہویا نا قالوا بلا شبہ الست, تے اودوں اپنے بیگانے سارے سدے. فرمایا جس مذہب نال تعلق رکھتا ہے, جس مسلک نال تعلق رکھتا ہے, ساریاں نوں اکٹھیاں کیتا. جدوں رسالت دی واری آئی فرمایا ہن صرف جبریل نبی آن, صرف انبیاء. میں کیا مولا اپنی واری توحید دا اعلان کیتے تے مجمع چوکھا تے یار دی واری آئی 1,00,000 تے کئی ہزار انبیاء اور رسول تک محدود کر دیتا. قدرت دی آواز آئی مولوی اے رب دا راز ہے, مولا دا واز ہے.